حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ایک گل پہ آندے نے، اوے مکے والے ہو اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اوے مکے والے ہو تسی اس بندے نو تا مار دے ہو، اے آندا ہے کہ میرا رب اللہ ہے، میرا پروردگار اللہ ہے، اے تانوں ایک رب دی دعوت دیندا تے تسی اینو مار دے ہو، قتل کرنیاں کوششاں کر دے ہو۔ سب تو پہلے نبی پاک دا دفاع کرنے والے ابو بکر صدیق نے، آپ دے کندھے دے نال کندھا ملا کے چلن والے، آپ دے قدم دے نال قدم ملا کے چلن والے ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ، اور جتھے نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے ابو بکر دا ساتھ عطا کیتا ہے، اے دونوں ساتھی نے اور بڑا عظیم رشتہ انہاں دا آپس دے اندر۔ نبی پاک علیہ السلام جتھے جاندے نے ابو بکر صدیق نال نال نے، سبحان اللہ۔ حضرت ابو بکر نے مصطفیٰ تنہا نہیں جے چھوڑیا، آقا جتھے جاندے نے ابو بکر نال نال ہوندے نے، آقا گھر دے اندر ابو بکر نال نے، آقا بسات دے اندر ابو بکر تا نال نے، آقا مسجد دے اندر ابو بکر تا نال نے، آقا گلی دے اندر ابو بکر تا نال نے، آقا تجارت دے اندر ابو بکر اوتھے بھی نال نے، آقا بدر اندر ابو بکر اوتھے بھی نال نے، آقا احد دے میدان اندر ابو بکر اوتھے بھی نال نے، آقا مکہ پاک دے اندر نے ابو بکر اوتھے بھی نال نے، آقا مدینہ پاک دے اندر نے ابو بکر اوتھے بھی نال نے، آقا دن دا ویلا تے تا ابو بکر نال نے، آقا رات دا ویلا تے تا ابو بکر نال نے، کسے لمحے بھی ابو بکر اپنے نبی نو اپنے تو جدا نہیں کردا، اپنے نال نال رکھ دینے تے وجہ کی ہے کتے کوئی تکلیف نہ پہنچ جائے، میرے نبی نو کتے کوئی پریشانی نہ آ جائے، کوئی حملہ نہ کر دے وے، کوئی جانو نہ مار دے وے، ابو بکر مصطفیٰ دے نال نال رہندے نے، سبحان اللہ۔ اور ہجرت دے موقع تے بھی ابو بکر نال نے، آقا مکہ پاک دے اندر رہ ابو بکر اوتھے بھی نال رہ، آقا مدینہ پاک آ گئے ابو بکر اوتھے بھی نال رہنے، اور صدقے قربان جاواں اج روزہ پاک دے اندر ابو بکر اوتھے بھی نال نے، کل قیامت دا دن ہوئے گا، حوض کوثر تک مقام ہوئے گا، آقا اوتھے موجود ہون گے، ابو بکر اوتھے بھی نال ہون گے، آقا جنت دے اندر ہون گے، ابو بکر جنت بھی نال ہون گے۔ اللہ پاک نے ایسا عظیم رشتہ عطا کیتا ہے، ایسی پیاری رفاقت بنا دیتی ہے، ادھر نبی نال ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، ابو بکر کسے لمحے بھی نبی نو آپ نے تو جدا کرنا گوارا کر دے، اینا پیارا ساتھ، اینی پیاری رفاقت، سبحان اللہ۔ اور پھر اللہ پاک نے اس رفاقت نو، اس ساتھ نو اپنے قرآن دے اندر بھی جمع فرما دیتا ہے، سنو اللہ پاک دا قرآن تے آپ نے ایمان نو تازہ کرو، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اے اللہ پاک نو اے ساتھ اینا پیارا لگا ہے، اینا چنگا لگا ہے، اللہ پاک نے جتے قرآن دے نبی دا ذکر کیتا ہے، نال ابو بکر صدیق دا بھی ذکر کیتا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ آج دنیا لوگ اپنے منہ جو اپنی زبانہ تو جو مرضی کہندے رہن، اوے انہاں دے کہن دے نال ابو بکر صدیق دی عظمت وچ فرق آ سکدا؟ اور کوئی فرق آ سکدا؟ قرآن دی عزت کوئی فرق آ سکدا؟ نہیں آ سکدا، کوئی پرواہ ہی نہیں، دنیا جو کہندی ہے کہندی رہے، سانو کوئی پرواہ نہیں، جڑا اللہ پاک نے ابو بکر دا ساتھ نبی دے نال کر دیتا ہے، کائنات دی کوئی طاقت ابو بکر نو نبی تو جدا نہیں کر سکتی۔ یہ تو جنہیں بولنا انہیں تو اپنا آپ گندا کرنا ہے، اپنا آپ سیاہ کرنا ہے کہ کوئی اپنے دل وچوں کی بولدا ہے، اپنی زبان تو کی بولدا ہے۔ اللہ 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 پاک نے اس ساتھ ایسا پیارا بنایا ہے، اج قبر وچ بھی نال نے، کل قیامت دا دن ہوئے گا، حوض کوثر تے بھی نال ہون گے، پھر اللہ پاک دی جنت وچ بھی نال ہون گے۔